عمرہ شریف اور حج شریف اے رب دے فضل تو بغیر تے حضور دے کرم تو بغیر بلاوا آ سکدا. یہ سب ان کے کرم کی باتیں ہیں، یہ سب ان کے کرم کی باتیں ہیں. جس کو چاہا در پہ بلایا میرے کملی والے. یہ سب بلاوے دیا گلاں نہیں، مال و زر کی بات نہیں کہ کئی بندیاں کو بڑا بڑا مال ہوتا ہے لیکن حاضری نصیب نہیں. کیوں نصیب نہیں؟ کیونکہ انہوں دا مال پاک نہیں. اس رستے تے مال دا پاک ہونا بہت زیادہ ضروری ہے. پہلے نمبر تے مال پاک ہونا انتہائی ضروری ہے. پھر نظر کرم، نظر توجہ، نظر خاص تے فضل خدا بندی تے بلاوے دا آنا بڑا اہم ہے. جنوں بلاوا آ جاندا ہے وہ تے پھلیا نہیں سماندا. تے کئی ایسے بھی غریب ہیں جنہ کو لینا مال نہیں لیکن اندر اڈیک لگی ہے کہ سانو بھی حج و عمرہ دی حاضری نصیب ہوئے، اسی بھی جاویے. سادہ جا کہ جملہ بولن لگا، او گلیاں تے بازار ویکھیے جتھے اللہ دا رسول ٹردا رہا ہے. حضرات، بندہ مومن محنت مشقت مزدوری کرن تو بعد بلاوے اپنا پاسپورٹ جمع کرا کے ویزے دے پیسے جمع کرا کے انتظاری الغرض اطلاع ملتی ہے کہ تہاڈا ویزا بالکل لگ گیا ہے تے تیاری کرو، تساں فلاں دن عمرہ شریف دی حاضری واسطے پاکستان چوں فلاں ایئرپورٹ تو روانہ ہونا ہے. جڑا کوئی میرے ورگا سادہ جا بندہ ہے نا، انہوں تے اطلاع سنن تو بعد راتاں نوں نیندر ہی نہیں پیندی. تے جدوں کلے نماز پڑھن آوے تے کفیات ہوندیاں نے، ہائے میں کتھے تے ایڈی وڈی سعادت میرے واسطے کتھے. گناہاں دا پاپی، گناہگار، سیاہکار، بدعمال، خطاکار تے مجرم، واہ میرے مالکا ایڈا فضل اس گناہگار تے کیتا ہی، مدینے والے آ ایڈا کرم کیتا ہی کہ غلام نو اپنے گھر ہی بلا لیا ہے. حضرات، وقت دن بیتتے گئے، وہ وقت قریب آیا، رشتہ دار آ گئے، بلادری آ گئی، قبیلہ آ گیا، محلے دار آ گئے، یار سجن ساتھی آ گئے، ہار ڈال رہے نے، عمرے تے جا رہے ہو، مبارک ہوئے، بڑی خوشی دی گل ہے، بہت بڑی سعادت ہے. کئی بندے فارمیلٹی پوری کر رہے نے تے کئی وچ دیوانے ملاقات کر دیاں نا، جفے مار دیاں، کان وچ پتہ کی آندے نے، چلے ہیں نا تے حضور دے قدماں چ جائیں گا، نالے سلام آکھیں تے نالے آکھیں سونیا او بھی پیا تڑپدا سی. تانوں نہیں سمجھ لگی ہے؟ حضور او بھی پیا تڑپدا سی، حضور او بھی پیا روندا سی، انتظار وچ سی کہ میرا بھی بلاوا آوے تے میں بھی سرکار دی بارگاہ چ جاواں. کئی بندے ملاقات کرن وچی ایسی پوزیشن وچ ہوندے نے، او کھلوتے بیٹھے ایتھے ہوندے نے تے پہنچے مدینے ہوندے نے. انہاں دی کیفیت ایسی ہو جاندی ہے اور انہاں دی وجہ تو روحانی سلسلہ ایک ایسا آباد ہویا ہوندا ہے
کہ بندہ وہ مگن ہو کے تو بڑا لطف تے سرور لینا ہے. ہار ڈال دیتے، تیاری ہو گئی، رشتہ دار بلادری قبیلے یار سجن ساتھیاں مل لیا ہے، گڈی آ گئی ہے. ببو جی نعتاں شریف پڑھیاں جا رہی ہیں، بہ کے گڈی لاہور ایئرپورٹ تے پہنچے. لو جی پھر رشتہ دار نال ہیں، پھر الوداع کیتا جا رہا ہے، جفے مارے جا رہے ہیں. اندر چلے گئے، غسل کیتا ہے، غسل کر کے احرام بننا ہے. احرام کنے کپڑے نے؟ 2 کپڑے. دوویں کیڑے رنگ دے؟ سفید رنگ دا لٹھا. بس ایتھے تھوڑی جی توجہ دے آ جائے. جدو بندہ مومن غسل کر کے وہ 2 کپڑے پاندے نا، ہائے ہائے، تے 2 کپڑے پہن کے تے 2 نفل پڑھنے نے، تے بندے دی کفیت بدلی ہوندی ہے. ذہن چ خیال کی ہوندا ہے، ہو میں تے ساری زندگی دنیا ہی دنیا، دنیا ہی دنیا، گناہ ہی گناہ، خطاواں ہی خطاواں، سیاکاریاں، بدعمالیاں، اور دنیا دے جھنجڑ دے اندر میں پھسیا رہا. یہ تے کوئی زندگی نہیں سی. زندگی تے ایسی ایک ویلا ہونا ہے. اج تے عمرے تے چلنا، جدو آخری سفر ہونا ہے اس دنیا تو، ادن بھی اے ہی لباس ہونا ہے. مارو کتھے بھولیا رہا ہے. اصل تے ہے بندے دی کہانی ہے، ایسی بندے دی پہچان. تے میں دنیا چ مگر رہا، اے کوئی لباس ہونا ہے میرے آخری سفر وچ. دل دی دنیا بدل گئی، خیال بدل گئے، سوچ بدل گئی، تصور بدل گئے. نظراں چ نقش کچھ ہور، خیالاں چ نقش ہور، تصور چ گلاں کچھ ہور. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ ہوئے. 2 نفل پڑے تے بندے نے چکے ہاتھ رب دی بارگاہ چ، مالکا میں تے گناہاں دا پاپی ہاں، اینے جوگا نہیں کہ تیرے گھر آواں. میں ناپاک ہاں، اتنا ناپاک ہاں کہ جدی انتہا ہی نہیں. پر میں ناپاک کتھے تے تیرا پاک گھر کتھے؟ میرے جیسا گندا بندہ، میرے جیسا ناپاک آدمی تیرے پاک گھر دے وچ آوے، اے سب تیرا فضل ہے، اے تیری عنایات نے، اے تیرے محبوب دا کرم ہے، توجہ خاص ہے. اس گندے جے گناہگار جے نو بھی تو اپنے گھر بھی بلا لیا تے محبوب دے شہر دا پھیرا بھی لوان واسطے آرڈر جاری کرا دیتا ہے. بندہ مومن دی کفیات ہی کچھ اور ہوندیاں نے. تے پھر بندہ احرام بننے ہوندا ہے. مالکا جویں اج اپنے ذکر تے یاد دی توفیق عطا کیتی آ ایس لباس وچ، تے جدوں میرا لاشا اٹھنا ہے اس لباس وچ، تے قبرستان پہنچن تک 360 سوال ہونے نے. مالکا جویں اج اس لباس وچ کرم کیتا ہی نا، ایویں اودن بھی لباس ایسے دے وچ کرم کری، سوالاں وچ مینوں جواب دین وچ آسانی ہوے. جے تیری رحمت بھی نال ہوے تے محبوب دا کرم بھی نال ہوے. حضرات حاجی صاحب نفل پڑھ کے دعا مانگ کے ایئرپورٹ دی نشستاں جڑیاں لگی انہوں نے آ کے بیٹھ گئے اندر کرسیاں تے. انتظار ہو رہا ہے جہاز وچ بیٹھن دا. 1 گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے بعد مرتبہ 5 6 گھنٹے پاکستان. خیر
اعلان ہویا چلو بھائی جہاز دیاں اپنی اپنی سیٹاں تے چل کے بیٹھو. حاجی خوشی بخوشی اندر جا رہا ہے. جہاز دی سیٹ تے بیٹھ کے لباں نو کوئی قرآن دی تلاوت نال کوئی وظائف نال جنبش دے کے اپنے رب دیاں تعریفاں کر رہا ہے, صفت و ثنا بیان کر رہا ہے. الغرض جہاز نے اڑان بھڑی. جڑا پہلی مرتبہ جاندا وہ نال دے نو پوچھدا ہے یہ کنی کو دیر دا سفر ہے, یہ ڈائریکٹ مکے جانا ہے؟ نہیں نہیں, اساں جا کے جدے اترنا ہے تے جدیوں پھر بس تے بہنا ہے تے پھر اساں مکہ شریف جانا ہے. اچھا تے جدیوں مکے دا کنی دیر دا سفر ہے؟ اے بس بھائی جان جے گڈی ٹر پوے نا تے گھنٹے سوا گھنٹے چ اساں جدے پہنچ جانا ہے. تے جے گڈی تہاڈی اپنی ہوے تے 40 تو 45 منٹ لگنے نے تے اساں مکہ شریف پہنچ جانا ہے. اچھا لیکن گڈیاں والے بھی ڈرائیور بھی تے کمپنیاں دے لوگ بھی بڑے اتنے عجیب قسم دے نے. بہرحال حاجی صاحب دی اڑان ہے, جہاز وچ بیٹھے نے, جہاز اڑ رہا ہے تے حاجی بھی اڑ رہا ہے. حاجی دے من وچ, عمرہ کرن والے دے من وچ کی خیال نے؟ اج دنیا نہیں, اج گھر نہیں, بیوی بچے ذہن چ نہیں, اج بس حاجی او دی یاد وچ میں وے جنہیں پیدا کیتا ہے, جنہیں زندگی عطا کیتی ہے تے جدے ول لوٹ کے جانا ہے. اللہ اکبر. الغرض حاجی صاحب دا جہاز اتریا 4.5-5 گھنٹے تو بعد جدہ شریف اتر گیا. جدیوں پھر اگے بساں والے پاسپورٹ تواڈے چیک کیتے, جڑی جڑی بس تواڈی لگی اودے تے بٹھا کے پاسپورٹ ضبط ہو گئے. حاجی صاحب وچ بہ کے کہ دوجے نو پوچھدے نے اے ہن کدوں ٹورے گا, کدوں چلے گا؟ پہلی باری جڑا چلے نا او بار بار پوچھدا ہے بھائی جان ٹور بھی دیو. اڈیک لگی ہے, تانگ لگی ہے, اج دیدار مکہ کرنا ہے, حاضری دینی ہے, عمرے دی حاضری ہے, سعادت ہے. آئے الغرض بس چلی, ہوٹل تے پہنچی, سامان رکھیا. حاجی نے وضو دوبارہ کیتا, وضو کر کے تیاری کر لئی. تیاری کر کے کچھ کلیاں ہی کچھ قافلے دی صورت وچ حرم شریف دا رستہ پوچھ کے تے حرم شریف دی طرف حاجی چل رہے ہیں. جڑے بھی دروازے چ اندر داخل ہو گئے, ہن اندر جانا ہے. اللہ اکبر کبیرہ. جو ہی دروازے تو اندر داخل ہونا ہے, پہلی نظر نال خانہ کعبہ اللہ دی زیارت کر دیا. جیڑی بھی دعا منگو حضور فرماندے نے تہاڈی او دعا رب لم یزل دی بارگاہ وچ قبول ہے. پہلی نظر. کیڑی نظر؟ پہلی نظر. حاجی صاحب اندر داخل ہو گئے, کائنات والیو اندر گئے. جدو پہلی نظر خانہ کعبہ اللہ تے پئی, حاجی نے من دی دعا کر لئی, لباں تے جملے آ گئی, دعا ہو گئی. ہن کائنات والیو حاجی پوچھ رہی ہے اے عمرے دا سلسلہ کیویں شروع کرنا ہے؟ جڑے نال صاحب علم نے دستے جاندے نہیں. اللہ اکبر کبیرہ. لوکاں عمرہ شریف دا پہلا رکن جیڑا ہے حجر اسود دا بوسا لینا یا حجر اسود دا استلام کرنا. دوروں کرو کہ بسم اللہ اللہ اکبر, حضرات اس طرح دومی ہاتھ اٹھا کے اس طرح استلام کرنا تے اپنے دوواں ہاتھاں نو چوم لینا. میرے نبی نے فرمایا ہے جے چومن دی طاقت رکھ دے ہو حجر اسود نو جا کے چومو, تے جے چومن دی طاقت نہیں رکھ دے دوروں کھلو کے استلام کر کے اپنے ہاتھ چوم لو. حجر اسود جان دے تہاڈا نام کی ہے, تہاڈے ماپیاں دا نام کی ہے. میرے نبی نے فرمایا
حجر اسود جیڑا چومن والیاں دے سارے گناہاں نوں چوس لیندا ہے. سارے دے گناہاں نوں چوس لیندا ہے. کون؟ بولو کون؟ حجر اسود. اے پہلا رکن ہے عمر شریف دا. مینوں بڑی سعادت حاصل ہے اس گل دی کہ پاکستان دے اندر میں اے عمرے دے موضوع تے جدو بیان کیتا نا تو بڑے ساتھی عمرے دا پوچھن چشتی صاحب جانا ہے تو کنج کرنا ہے. میں انہوں نے کہنا جو عمرہ دا ایک موضوع ہے کٹ کے سن لو میری تقریر دا وہ ایڈا کو آسان ترین سمجھ دینے پھر کہ اتنے جا کے پوچھن دی پھر لوڑ بھی نہیں پیندی. تسی بھی پوری توجہ رکھو گے تو انشاءاللہ تعالیٰ تانوں بھی پھر پوچھن دی لوڑ نہیں پے گی بلکہ اتنے بیٹھے ہاں کئیاں دے اندر ایسی کشش جاگنی ہے کہ کیڑا ویلا ہوئے تھوڑے جے تے پیسے نے لائیے تے چلیے عمرے تے نالے محبوب دا شہر ویکھ آئے. اللہ اکبر کبیرہ کائنات علیو پہلا رکن استلام کرنا حجر اسود دا بوسہ لینا. جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے حجر اسود نو چومن لگیا. حجر اسود خیال کری میں تینوں اس واسطے نہیں چومن لگا کہ تو جنت دا پتھر ہے تے بڑیاں شاناں والا ہے. نہیں میں تینوں تاں چومن لگا اے حجر اسود ہووے جیڑا میرے نبی دے لباں نال مس ہویا ہے. حضور دے لباں لگا تو حضور دے لباں لگا ساری کائنات تینوں پہ چم دیئے میں تینوں تاں چمن لگا کہ تو میرے حضور دے لباں لگا ہے. ایک فرض محبت ادا کر رہا ہوں. لفظ بڑے آسان کر کے تو بغیر ترنم تو بولن لگا تواڈے عشق دا پتہ لگنا ہے کنی کو سمجھ آئی ہے تانوں تواڈی آواز تے پتہ لگے گا. ایک فرض محبت ادا کر رہا ہوں آقا کی ادا کو ادا کر رہا ہوں. ایک صحابی سی نا او دی داڑھی شریف دا ایک ہی وال سی ایک ہی وال سی او لگا ہوئے گلی چ او کنگھی کری آئے ہیں کنگھی کری آئے. اگو صحابہ ملے انہاں کیا کی پیا کر رہے تیری تے داڑھی دا ہی کو وال ہے اینوں وی کنگھی جا رہی ہے اینوں وی کنگھی کری جا رہی ہے. انہیں آکھیا اے نہ ویکھ وال کے اے ویکھ میں نبی دی سنت پیا ادا کرنا حضور دی سنت ادا کر رہی ہوں. کائنات علیو ذرا توجہ دیا جے حجر اسود نو چومو یا دوروں کھلو کے استلام کر لو اپنے ہاتھ چوم لو. اے ساڈے پاکستان دے وزیر اعظم صاحب اے موجودہ وزیر اعظم اے ہون وی تے پچھلی واری بھی جدوں گئے نے نا ہن انہاں دی تعلیم دا عالم ویکھو تے انہاں دے عشق دا عالم ویکھو. اوتھے لوکی حجر اسود نو اج دوروں استلام پہ کرن تے ساڈا وزیر اعظم سمجھے ہو رہے سانو سلام پہ کردے نے او منہ ادھر کر کے استلام پہ کردے سن وزیر اعظم نے سمجھیا ہو رہا سارے مینوں سلام کرن دے تے وزیر اعظم صاحب بجائے منہ ادھر کرن دے او ہاتھ چوک کے تے انہاں نوں سلام دا جواب دے رہے نے. او تیری اوتھے کی حیثیت ہے تیری کی اوقات ہے. او پھر مگروں شرتے نے آکھیا اے انہاں دے سلام نوں نہ ویکھ او تے حجر اسود نوں پہ سلام کردے نے تو وی ادھر ہی سلام ہیں. لبیک یا رسول اللہ لبیک لا لبیک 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 نعرہ رسالت صلی اللہ علیہ وآلہ وسلم. یہ تانوں اس واسطے دسیا ہے کہ تسی بھی جدوں اوتھے گلے جاؤ کوئی بندہ انج ہاتھ چکے تے تسی یہ نہ سمجھیا جے اے سانوں کو سلام کر رہا نہیں
وہ تے حجر اسود وال اپنا رکن ادا کر رہا ہے اللہ اکبر کبیرہ انج ہاتھ چکنے نے دوویں ایک نہیں ہے چکو حضرا انج ہاتھ چکنے نے انج بالکل سیدھے کرنے نے تے حجر اسود شریف ول کرنے نے اتھوں گزرنا ہے پہلا رکن انج کرنا ہے انج ہاتھ چوم لینے نے تے سمجھو تہاڈا اے رکن ہو گیا تے جے کول جان دی طاقت رکھ دے ہو ہائے تے پھر تسی جا کے چوم کے آؤ لیکن یہ گل ذہن رکھیا جے دوروں کھلو کے انج کر دیو یا کولو جا کے انج چوم لو اے دے وچ کوئی فرق نہیں حضور فرماندے نے دوروں کھلو کے انج کرو تاں وی تہاڈا ہو گیا ہے نیڑے جا کے کرو تاں وی تہاڈا ہو گیا ہے او دور والےاں دے گناہ وی چوس لیندا ہے جڑا نال آ کے لگے او دے وی گناہ چوس لیندا ہے آ جڑے بندے حضور دیاں شاناں نوں نہیں مندے انہاں نوں پوچھو حجر اسود دیاں اکھاں نے کان نے دل نے دماغ ہے او جاندا ہے ایدا نام حافظ لیاس ہے آجی بشیر ہے آجی بوٹا ہے ایدا نام جناب ثناء اللہ ہے ایدا نام عبدالحمید چشتی ہے اے فلاں صاحب نے اے فلاں فلاں بن فلاں او جدیاں اکھاں ہی نہیں اے گوڑے تھلے کرو تو پھر تانوں بھی سبحان اللہ دی عادت پوے جدیاں اکھاں ہی نہیں دل نہیں دماغ نہیں حرکت نہیں او پہچان دے پیا تے جنوں اللہ نے منصب نبوت عطا فرما کے امت دا والی بنایا ہے او اپنے غلاماں نوں نہیں پہچاندا نعرے لاندہ پیا ہیں بندے 50 سال بھی بعد آخرنا سا بابے رضوی دا نظریہ ختم کر دیتا ہے اے نہیں ہونا ایڈے ایڈے بچے بھی بابا خادم حسین رضوی دے نظریے نو اج نعریاں دی صورت وچ لگوا کے دستے نے پہ مر تے سکنے ہیں پر دلاں چوں عشق مصطفیٰ ختم نہیں ہو سکتا اے 7 چکر ہن پورے کرنے اللہ اکبر کبیرہ کتھے صفات مروہ سارے بولو صفات ان صفا والمروہ من شاعر اللہ آندہ ہے صفا پہاڑ بھی میری نشانی ہے اللہ آندہ ہے مروہ پہاڑ بھی میری نشانی ہے رب انہوں اپنی نشانیاں کہہ رہے ہیں اوے لوگوں اللہ انہوں پہاڑوں اپنی نشانیاں کہہ رہی ہے صفا پہاڑ بھی میری نشانی مروہ پہاڑ بھی میری نشانی لاؤ چکر ہن داستان ہاجرہ بیان تے کرا بڑا طویل موضوع ہے لیکن صرف توجہ عمرہ شریف کی گل کر رہے ہیں صفا پہاڑ تو تساں آغاز کرنا ہے تے مروہ پہاڑی تے جانا ہے ہن 7 چکر آن جان دوویں شامل کرنے نے اے تواڈے جدوں پورے ہو جانے نے تے مروہ پہاڑی تو چکر لا کے تساں نیچے نہیں اترنا سیر دے چھتائی حصے نو کٹنے والا نو کٹ لا لو مختلف جگہ تو افضل ترین عمل ہے سر منڈوانا پورا ٹینڈ کرانی افضل ترین عمل تے جے تساں ٹینڈ نہیں کرانی کم از کم چھتائی حصہ والاں دا کٹو ایک کٹ کے تے پھر تسی باہر آؤ تے جے تساں چھتائی حصہ والاں دا نہیں کٹیا تے تسی اس تو بغیر آ گئے ہو کہ باہر چل کے حجامت کرانے ہاں تو تھے نائی نو ملنے ہاں تے ٹینڈ کرا لینے ہاں پھر تانوں ایک بکری دا دم پہ جانا ہے جی وہ دم تساں نہیں دینا تے تہاڈا عمرہ
नहीं तो जे तुसी दम देन तो बगैर वापस आ गए हो फिर तुहाडे ते उमरा वाजिब हो गया। पाकिस्तान आ गए हो, चलो फिर। सूफी साहब का कहना है वे कि बाज मरतबा उथे कैंची इस्तेमाल नहीं करन देंदे, उस तरह ते बड़ी दूर की गल। सूफी साहब का सवाल बिल्कुल अपनी जगह ते बजा है। मैं जिन्नी दफा गया इथों थोड़ा जा मना करन असी उधर हो जाने, उधरों मना करन ते उधर हो जाओ। ये सिर दे कुछ वाल तुसां कट के ही आने ने, जो मर्जी हो जाए, इस तो बगैर थले उतरना। हाँ उन्हें एक काम किया जिदों तो मना करते हैं, उन्होंने उत्थे बास्कट रखियां ने वड्डियां वड्डियां, वो आंदे ने इस बास्कट दे कोल खलो के अपने बाल कटो। तो साडे बंदे की करते हैं जिथे खलोते उथे ही कट छड़े। हुण उन्हें बास्कट रख दित्तियां ने, अल्लाह तुहानू फिर लै जाए तो मैनू भी लै जाए तो सानू सारियां नूं लै जाए। उन्होंने बास्कट रख दित्तियां ने, 5-7 बास्कटां उत्ते पईयां ने। वो आंदे ने ये जेड़े वाल कटो थले ना डिगन, सफाई का मामला है, सुथराई का मामला है। यह जिहड़ी बास्कट दे कोल खलो के कटो ते फड़ के कटो ते तुहाडे वाल किथे जान बास्कट दे विच, ताकि सफाई तो असी इस हाल नूं ते जगह नूं बचा सकीए। उथों वाल कट्टन तो बगैर तुसां वापस बाहर नहीं हो। ये मसला है बड़ा जरूरी है। तुसी बास्कट जिहड़ी उत्थे रखी उन्होंने ओदे कोल खलो के सारा सिर भी अपना मुंडना चाहो तो मंडवा सकते हो, लेकिन खलोवो बास्कट दे कोल, यह उन्होंने शर्त रखी है। लेकिन उस मरवा पहाड़ी तो उतरन तो पहला तुसा अपने सिर दे चौथाई हिस्से दे वाल कटने ने ते तुहाडा उमरा मुकम्मल है, ते जे नहीं कटे तो फिर उमरा मुकम्मल है। अच्छा हुण हाजी उत्थे थोड़े थोड़े वाल कट के ना बाहर आ गए, बाहर आके उन्हें सिर मंडवा लिया, ये भी ठीक है। उत्थे जरूर कटने ने, बाहर आके पूरा सिर मंडवा लो, अफजल सुन्नत तुसा अदा कीती है। अच्छा बड़ी काबिल गौर। हुण हाजी साहब ने जो आए ना बाहर, सिर मंडवाया, मंडवू के हाजी ने खादा टुक्कर, भुख बड़ी लगी सी हैं, टुक्कर खादा, चुके तवाफे काबा रश, धक्के धक्कम पहल, हजरे असवद नूं बोसे धक्कम पहल, मुकाबे इब्राहिम ते नफल पढ़न वास्ते जगह नहीं लभी, खलो के इंतजार। फिर मुकामे इब्राहिम ते तुसां नफल पढ़ ले, नफल पढ़न तो बाद तुसीं अगां गए उत्थे सफा मरवा ते 3.5 किलोमीटर का सफर, कदी सफा ते कदी मरवा, कदी मरवा कदी सफा। हुण तो उत्ते हरियां लाइटां लग गईयां ने कि इन्नी कोई जगह ते सिर्फ दौड़ लवो। जरा थोड़ा जिहा जाओ हाँ उस दौर विच जदों माई हाजरा ने उत्थे दौड़ लाई होनी है, ना तो थले संगे मरमर लगा सी ना उत्ते लाइटां लगियां सन कि इन्नी कोई जगह ते दौड़ना ते बाकी छड्डदे नहीं। हाय उदों ते पत्थर ही पत्थर सन ते नोकां टोकां निकलियां सन ते पैरां च चुभदियां सन, पर सदके जावां माई हाजरा रुकी नहीं, पुत्तर दी मुहब्बत विच दौड़दी जा रही है। हज़रात तवज्जो होवे, हाजी साहब ने सिर मंडवा लिया, टुक्कर खा लिया, टुक्कर खा के हाजी जी आए ना होटल विच कीता गुसल, गुसल करके कपड़े ले पा। हुण हाजी नूं थकावट भी बड़ी है पर लेटिया नहीं, फौरी थले काउंटर ते आ गया ते आके वो काउंटर दे खलोते बंदियां नूं पुछदा है, उमरा मैं कर लिया ते मैं हुण जाना है मदीने शरीफ। किथे जाना है? मदीने। जेड़ा पहली बारी गया ना उसकी गल करन लगा, मदीने शरीफ। उन्होंने समझ नहीं आती है की पिया कहंदा, मदीने का नाम का पता लगता पिया। वो आंदे ने जा अपने कोई मुअल्लम नूं लिया, कोई अरबी जानन वाले लिया, साडे नाल वो गल करे। वो खैर लभ लुभ के लिया, एक आया, वो आंदा मैं मदीने शरीफ जाना है। वो आंदा तेरा वो किथे वे परफार्मा जड़ा तू पाकिस्तानों लैके आया है,
ਜਿਹਦੇ ਤੇ ਤੇਰੀ ਹੋਟਲਾਂ ਦੀ ਡਿਟੇਲ ਲਿਖੀ ਹੈ, ਲਿਆ ਵਰਕਾ ਕਿੱਥੇ ਹੀ ਲਿਆਂਦਾ ਕੱਢ ਕੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਹੱਜੀ, ਘੱਟ ਹੀ ਬੰਦੇ ਨੇ ਲਫ਼ਜ਼ ਸਹੀ ਉੱਥੇ ਹਾਜੀ ਬੋਲਦੇ ਨੇ, ਹੱਜੀ ਅਜੇ ਤੂੰ 8 ਦਿਨ ਰਹਿਣਾ ਮੱਕੇ, ਇੱਥੇ ਹੋਟਲਾਂ 'ਚ ਤੇਰਾ ਕਿਆਮ 8 ਦਿਨ ਦਾ, ਤੇ ਉਮਰੇ ਕਰ, ਜ਼ਿਆਰਤਾਂ ਕਰ, ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਗਾਰਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਆ ਜਿੱਤੇ ਸੋਹਣਾ ਜਾਂਦਾ ਰਿਹਾ ਹੈ। ਤੇ ਅਜੇ ਤੂੰ 8 ਦਿਨ ਮੱਕੇ ਰਹਿਣਾ ਹੈ, 8 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਫਲਾਣੇ ਦਿਨ ਫਲਾਣੇ ਟਾਈਮ ਤੇ ਤੂੰ ਇੱਥੋਂ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਜਾਣਾ ਹੈ। ਉਹ ਜਦੋਂ ਆਉਂਦੇ ਨਾ 8 ਦਿਨ ਬਾਅਦ, ਜਿਹੜਾ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਸ਼ਕ ਗਿਆ ਹੁੰਦਾ ਨਾ, ਉਹ ਤੇ ਇੱਕ ਦਫਾ ਰਹਿ ਜਾਂਦਾ, ਓਏ ਮਾਰ ਓਏ, ਅਜੇ 8 ਦਿਨ ਹੋਰ ਨੇ ਇੰਤਜ਼ਾਰੀ ਤੇ, ਅਜੇ 8 ਦਿਨ ਹੋਰ ਨੇ। ਅੱਜ ਹੀ ਨਾਲ ਹੀ ਗਮਜ਼ਦਾ ਪਰੇਸ਼ਾਨ। ਖੈਰ ਅੱਜ ਜਾ ਕੇ ਸੁੱਤਾ, ਆਰਾਮ ਕੀਤਾ, ਫਿਰ ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ, ਉਮਰੇ ਵੀ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ 'ਚ ਜ਼ਿਆਰਤਾਂ ਵੀ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਗਿਣ ਗਿਣ ਕੇ ਦਿਨ ਕੱਢੇ ਤੇ ਰਾਤਾਂ ਕੱਢੀਆਂ। ਜਦੋਂ ਆਈ ਨਾ 8ਵੀਂ ਰਾਤ کہ منو اج آواز پینی ہے تے صبح جانا ہے مدینہ شریف. آجی نو نیندر ہی نہیں پئی کدلے میں سو جاواں او بوہا کھڑکان تے میں ستا ہی رہ جاں تے گڈی مدینے ٹر جائے تے میں ایتھے ہی رہ جاں. عمرہ تے کر لے ہے ہن تے جانا میں سرکار دے شہر نظارے لینے نے گنبد خضرا دے مسجد نبوی دے مینارے مسجد نبوی دے ویکھنے نے تے ریاض الجنہ دی زیارت کرنی ہے جنت البقیع دی سیر کرنی ہے. اندر اڈیک لگی ہے. رات آجی نے انتظار کر کے کڈی صبح نال ہی نماز پڑھن گیا. پوچھیا مدینہ انہوں نے کہا جا کے نماز پڑھ. اور نماز پڑھ کے آیا پھر پوچھیا او جناب جانا ہے مدینہ شریف؟ انہوں نے کہا بے صبر کر دے ازے انتظار کر. اچھا انتظار کیتا. پھر حاجی پہلے ہی سامان ازے انہوں نے آکھیا نہیں پہلے ہی سامان بن کے لے آیا کدھرے ٹوری نہ جان مینوں چھڈ ہی نہ جان. جڑا پہلی باری جائے نا وہ یہی کفیت ہوندی. اچھا سامان بن کے رکھ لیا. وہ 10 بجے انہوں نے کہا تیاری کرو بھائی. تیاری کردیاں کراندیاں بس آئی 11 بجے 12 بجے. پھر سامان رکھیا. حاجی صاحب نو آ کے چلو جی تسی بھی بہ جاؤ. حاجی دی وچ بہ گئے. وہ پھر کدی اس ہوٹل تے سواریاں چک اوتھوں چک اوتھوں چک. خیر گڈی کو 1:30 2 بجے ٹوری پئی. ایک دوجے نو پوچھدے نے کنا ٹائم لگنا ہے. وہ جڑے پہلا گئے نا انہوں نے صبر کرے بڑا اوکھا سفر ہی ہے بڑا ٹائم لاندے نہیں. اے جے تے گڈی ٹھیک ہوے تے ڈرائیور ہوے ٹھیک تے 4 گھنٹے چ پہنچا چھڑ دین تے جے دی نیت ہوے خراب اے 5 تو 6 گھنٹے بھی لا چھڑ دے رہے. او گڈی ٹر پئی. خیر 2 2.5 3 گھنٹے سفر کر کے سٹے کیتا. او کہن وچ جنوں بھوک لگی ہے تو روٹی بھی کھا لو تے ذرا سٹے کر لو چاہ شاہ پی لو. عاشق پتہ کی آندا ہے نہ بھوکے تو میں کی دساں سے حاجی دی کیفیت کی ہوندی ہے. نہ بھوکے نہ پانی دی پیاس ہے بس چلو مدینہ شریف ہے. نظرہ چ مدینہ خیالہ چ مدینہ تصورہ چ مدینہ سوچا چ مدینہ. میں کر کے مدینہ وال منہ تے آقا تینوں یاد کراں. میں کر کے مدینہ وال منہ جڑے آسانی نال پڑھ سکتے ہو نا دعوت انہاں لئیے جڑے بندے عشق وچ محبت وچ کیف وچ سرور وچ لطف وچ نظارے لین واسطے پڑھنا چاہندے نے او پڑھو. میں کر کے مدینے والے منہ تے آقا تینوں یاد کراں. میں کر کے مدینے والے منہ میں کر کے مدینے والے منہ تے آقا تینوں یاد کراں. میں کر کے مدینے والے منہ آقا تینوں یاد کراں. مینوں دسنا ہے ہر پاسے تو تے آقا تینوں یاد کراں. میں کر کے مدینے والے منہ. حاجی صاحب پھر ادھا گلا سٹے کر کے گڈی چ سوار ہو گئے. اللہ اکبر کبیرہ. گڈی ٹر پئی. ایک دوجے نو پوچھ دے ہون کنا ٹائم لگے گا. بس اے کو 2.5 گھنٹے اور لگنے نے. اچھا
جدو کوئی 2 گھنٹے لنਘ گئے نا اور وہ گڈی چ سپیکر لگا ہے کلینڈر نے پھڑ گیا کہ لو بھائی تیاری کر لو اسی مدینہ المنورہ دی وادی وچ داخل ہون لگے ہاں حاجی دے لباں تے درود و سلام جاری درود و سلام دے نغمات نے حاجی پردے پچھاں پس دے کردا ہے شیشیاں نال منہ جوڑ لیندا ہے جوڑ کے حاجی ویندا پیا مینوں گنبد خضرا نظر آ جائے مسجد نبوی شریف دے مینار نظر آ جان او گجرا والے دی زمین تے بسن والیو جامع مسجد دربار حبیب دے اندر بیٹھ کے گنبد خضرا دا ذرا تصور لے کے اس حاضری وچ ذرا مگن ہوو تے صحیح لطف آئے گا سرور آئے گا حاجی درود و سلام بھی پڑھ رہی ہے تے اندر خیال کیے میں حضور دی بارگاہ وچ جا رہا جاواں گا سلام عرض کراں گا عرض گزار ہوواں اے لجپالا مدینے دیا تاجدارا میں جوگا نہیں اے سب تہاڈا کرم ہے تہاڈے کرم نال میں ایتھے پہنچیا حضور میں تے گناہگار سیاہکار بدعمال خطاکار مجرم ہاں اے لجپالی تہاڈی ہے میں تہاڈے قدماں وچ آ گیا حاجی نالے رو رہی ہے نالے شیشے نال منہ لا کے انج ویندا پیا حضرات پہاڑ ہی پہاڑ نے دائیں پہاڑ بائیں پہاڑ مکہ شریف تو جاندے مدینے شریف سب تو پہلا گڈی دے اندر بائیں جانب تو مسجد نبوی شریف دے مینار نظر آندے نے حاجی مینار ویندیاں ہی حاجی دی طبیعت مچل جاندی ہے انسواں دی سپیڈ زیادہ ہو جاندی ہے حاجی دی کیفیت اگے نالوں بھی زیادہ عشق وچ مچل جاندی ہے حضرات بڑے کمال دی عکاسی کر کے آکھے جب مسجد نبوی کے میناری نظر آئے جب مسجد نبوی کے میناری صرف دعوت انہاں نوں جڑے اس عقیدت وچ محبت تے وفا وچ مچلنا چاہندے نے او ذرا اونچا بول کے زور لا کے گوڈے تھلے کر لو تے محبت نال بول کے آکھو جب مسجد نبوی میں جب مسجد نبوی کے میناری نظر آئے جب مسجد نبوی کے میناری اور اونچا پڑھو جب مسجد مینار نظر جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے آثار نظر آئے آثار نظر آئے پڑھو جب مسجد نبوی کے میناری نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے اللہ کی مکے کی ہوا میں تیز
تو جدھر ہی دیکھا سرکار نظر آئے، ہاں پڑھو سرکار نظر آئے، سرکار نظر آئے، سرکار نظر آئے، بس سرکار نظر آئے، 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 اللہ کی رحمت کے آثار لجپالا تیریاں یاداں او مکان جتے محبوب دی ولادت ہوئی ہے، اج اوتھے لائبریری تے یاد کی دی آئی سرکار دی، حضور جے طواف کعبہ کریے تواڈی یاد، حجر اسود نو چومیے تواڈی یاد، مقام ابراہیم دے نفل پڑھیے تواڈی یاد، صفا تے مروہ تے جائیے تواڈی یاد، لجپالا منہ مزدلفہ عرفات وچ تواڈیاں یاداں، اے لجپالا غاراں چ گئے تواڈیاں یاداں، مدینے آئے لجپالا تواڈیاں یاداں، مسجد نبوی تے در و دیوار تواڈیاں یاداں دے نال بھرے ہوئے نے، مکے کی فضا میں طیبہ کی ہوا میں ہم نے تو جدھر ہی دیکھا اج سرکار نظر آئے، ہم نے تو جدھر ہی دیکھا سرکار سرکار نظر آئے، سرکار نظر آئے، او پڑھ لو اج رات نہ اکھ لگ جائے کسے نو دیدار رسول ہو جائے، آنکھو ہم نے تو جدھر ہی دیکھا سرکار نظر آئے، ہم نے تو جدھر ہی دیکھا سرکار نظر آئے، ہم نے تو جدھر ہی دیکھا سرکار۔ اللہ تعالی میری تھوڑی حاضری قبول کرے۔ ایک گل صرف ٹائم تے میرے پتا ہو گیا، تنگ تو نہیں پو گے؟ سنو، مدینہ شریف دیاں ساریاں زیارتاں سرکار دی بارگاہ چ حاضری، کئی بندے بڑی تیزی نہ پھرتی نہ کئی آندے نے کلیاں نہ جائیں، رل کے چلنے، وہ قافلے دی صورت وچ ٹرے، انہاں کھوئے میریاں تے اکھاں نے بند، تے جدو آوے نا سرکار دا گنبد خضرا ٹوری جا رہا سینج، لیکن آندا جدو سرکار دا ہے نا روزہ مبارک بولی نا، بس کونی لا دیں کہ گنبد خضرا نظر آن لگے، کونی لا دیں۔ ادھر توجہ دے آ جائے، سنبھل کر قدم رکھنا حاجیو مدینے میں، سنبھل کر قدم رکھنا حاجیو مدینے میں، کہیں ایسا نہ ہو سارا سفر بیکار ہو جائے، کہیں ایسا
نہ ہو سارا سفر بیکار ہو جائے. حاجی ٹر رہا ہے نال نال ٹردے نے پہ اکھاں بند نے کئیاں دیاں کھلیاں کئیاں دیاں بند. انہیں لائی کونی عاشق دیوانے نے انج نظراں ہولی کھولیاں زمین والوں انج ویکھنا شروع کیتا. آہستہ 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 انج نظراں چکیاں انج جدوں پیاں نا گنبد خضرا تے حاجی دے آنسو جاری ہو گئے تے روئی جا رہی ہے تے ہاتھ بن گئے اوتھے گنبد خضرا دے کے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. سلام عرض کر کے کہہ رہی اللہ جپالا جی میں ایتھے کرم نوازی کیتی دے کول بلایا ہے حضور مینوں سلام تے حاضری دا موقع عطا فرمایا جے. سونیا جدوں میری موت دا ویلا آوے اودوں بھی میرے تے کرم نوازی کریا جے اپنے دیدار تو فیض یاب فرما دیا جے. اے سبزی گنبد والے منظور دعا کر اے سبزی گنبد والے منظور اے مدینے دے تاجدار اے محبوبا تیرا کرم ہویا تے میں پہنچ پایا تواڈا بلاوا تے میں آیا جویں اج کرم کیتا جے جدوں میری موت دا ویلا آوے نزاع دا عالم ہوے سونیا اودوں بھی مہربانی کر گئی اپنا دیدار کرایا جے تاکہ میں موت دی سختی کو بچ جاواں تواڈے دیدار وچ مگر رواں. اے سبزی گنبد والے منظور دعا کرنا جب وقت نزاع آئے دیدار عطا کرنا دیدار عطا کرنا. اے سبزی گنبد والے ایک دفعہ تسی انج اپنے ہاتھ پھیلا کے دعا کرو تے صحیح عرض سناؤ تے صحیح یقیناً اس ہوا وچ میری تواڈی آواز گنبد خضرا تے کدے سلام عرض کرے حاضری لگ جائے. آکھو اے سبزی گنبد والے منظور دعا کرنا ہے جب وقت نزاع آئے دیدار عطا کرنا جب وقت نزاع آئے. اے سبزی گنبد والے منظور اے میں حاضری بارگاہ رسول مقبول پڑھا اے بڑا طویل موضوع ہے نالے بارگاہ مصطفیٰ بہت اچھی بارگاہ ہے. ایتھے تے بڑے بڑے دیوانے تے مستانے بس سر خام نے اتھے نظراں نیچیاں نے گردناں جھکیاں نے بارگاہ محبوب ہے کسے دی جرت نہیں کہ اچھی بھی بول سکے. اللہ تعالیٰ مینوں تانوں اس جگہ دی بار بار حاضری نصیب فرمائے. اللہ تعالیٰ مینوں تو تانوں حج بیت اللہ اور عمرے دی سعادت بار بار نصیب فرمائے.